الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. سامعین حضرات، اللہ رب العالمین دا ساڑے تے بہت بڑا احسان ہے، بہت بڑی کرم نوازی ہے کہ رب العالمین نے ساری زندگی دے اندر پھر ایک مرتبہ رمضان المبارک دا مہینہ نصیب فرمایا۔ یقیناً اسی بہت خوش قسمت انسان ہاں، تو اللہ رب العالمین نے اس مہمان مہینے دی اس انداز نال قدر کریے، روزے رکھ کے قیام کر کے، اور اللہ رب العالمین نے جڑے روزے فرض فرمائے نے، بلکہ کوئی بھی عبادت رب العالمین دیے، ہر عبادت دا مقصد تقوی للہیت۔ اللہ رب العالمین نے کوئی روزے نازل فرما کے سانو مشقت دے اندر مبتلا کرن دا ارادہ نہیں فرمایا، بلکہ رب العالمین آسانی دا ارادہ فرماندے نے۔ مقصد کی ہے کہ رب العالمین اپنے بندے تے راضی ہو جان، اللہ اپنے بندیاں تے رحمت دا نزول فرمان، رب العالمین اپنے بندیاں دے گناہ معاف فرما دین۔ اور یہی تے وجہ ہے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، جدو رمضان المبارک شروع ہوندا ہے، منادی کرن والا، آواز دین والا آواز لگاندا ہے، یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، منادی کرن والا منادی کردہ، آواز دین والا آواز دیندہ۔ آپ اللہ دے پاک پیغمبر فرماندے نے آواز کی ہوندی ہے، یا باغی الخیر اقبل، خیر نو چان والے خیر دے متلاشی اگے بڑھنا، خیر نو چان دے وقت آ گیا، اللہ دی رحمت نو سمیٹن دے انداز آ گیا، رب العالمین دی بخشش اور مغفرت نو اکٹھا کرن دے انداز اور دن آ گیا۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے، اور آواز دین والا منادی کرن والا منادی کر دے، وَيَا بَاغِيَ الشَّرِّ اقصر، او شر دے متلاشی، اللہ دے نام فرمان، اللہ دے باغی، عام دینہ دے اندر رب دیاں نام فرمانیاں کرنے والے، اے دن او دن آگنے، برائی تو باز آ جا، برائی تو رک جا، برائی تو باز آ جا۔ اللہ رب العالمین دا مقصد کیے، اللہ دا قرآن کہہ رہے ہیں، وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ رب العالمین نے روزے فرض فرمائے، مقصد کی لعلکم تتقون،
مقصد کی ہے روزے فرض ہوئے نے مقصد ہے وے اللہ رب العالمین تانوں تقوی چ ویکھنا چاہندے نے تانوں پرہیزگار ویکھنا چاہندے نے اور جڑے متقی پرہیزگار بن جاندے نے روزے رکھے نے روزے فرض ہوئے نے اور روزے ہے بھی فرض نے اللہ رب العالمین دا حکم ہے نہ رکھن تو بغیر تے گزارا ہی نہیں لیکن اللہ دا حکم سمجھ کے جنہ روزے رکھ لے اللہ پتہ جے قدر کنے کو کر دے نے متقی پرہیزگار بندہ بن جاندا ہے روزے رکھن دی وجہ تو اور متقی پرہیزگار جدو بندہ بن جاندا ہے نا تے رب العالمین فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اللہ ذوالجلال فرماندے نے اساں وسیع و عریض جنت دا اہتمام فرمایا جنی آسمان تے زمین دی چڑھائی ہے ایڈی ساڑی جنت ہے لیکن جنت عام لوگاں واسطے نہیں اعدت للمتقین وہ جنت اپنے پیارے متقین واسطے بنائی ہے تقوی اختیار کرنے والے واسطے بنائی ہے اور کیسی پیاری جنت وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنت تصور کریے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے رب نے جیڑی جنت تیار کر دیتی ہے بنا دیتی ہے اج تک کسے اکھ نے انہوں ویکھیا نہیں کنا نے او دے بارے سنیا نہیں تے دل نے تصور تک نہیں دل اندر آیا کہ جنت کیویں دیئے مکان بنانے یا محل بنانے یا او دے اندر نہ بھی گئے ہوئیے تصور ہے ہوندہ ہے انہیں فرانا ماربل لگایا ہوئے گا فلانی ٹیل لگائی ہوئے گی لیکن او دے تے انداز ہی اور نے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او تے رحمتاں دے چل دے فوارے ہونگے وکو وک نعمتاں تے لہراں بیراں ہونگیاں پانی شراب شہد دیاں نہراں ہونگیاں جنتی کاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی ہوتے جوانی ہوئے گی اور زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اس ایس جنت جانو جی کر دینا ایتھے بھی لوکا جنتہ بنائیاں لیکن جیڑی رب نے جنت تیار کی تھی ہے کنہ واسطے اعدت للمتقین میرے برادر آؤ نا اس جنت واسطے کوشش محنت کر لئیے اس جنت واسطے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں پاک پیغمبر علیہ السلام دا فرمین سنا لگا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا نا آؤ فرماندے نے جیڑا بندہ 5 نمازاں دی حفاظت کر دے من صلی الصلوات الخمس 5 نمازاں جیڑا بندہ ادا کر دے وجتنب الکبائر میرے پاک پیغمبر فرماندے نے اس تو بعد کبیرہ گناہاں تو محفوظ ہو جاندا ہے کبیرہ گناہ نہیں کردا نہ کسے نو نہ حق قتل کردا نہ حرام کھاندا نہ سود کھاندا نہ اللہ دے نال شرک کردا نہ والدین دی نہ فرمانی کردا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا 5 نمازاں دی حفاظت کردا اور کبیرہ گناہ تو پرہیز کردا کل قیامت دا دن ہوئے گا اس بندے نو آواز آئے گی جنت دے دروازے کھلے نہیں جا رب دے جنت دے اندر داخل ہو جا
کام موقع دے نہیں جنت جانا ہے نا پھر یہ بھی تے ہے وے نا اللہ ذل جلال دی قسم نیکی دے کام وچ رکاوٹاں بڑیاں ہوندیاں نے نیکی دے کام کرن واسطے آزمائشاں تے مصیبتاں بڑیاں آیا کر دیاں اسی کس باغ دی مولیاں نبیاں تے انیاں آزمائشاں آیاں ولیاں تے انیاں آزمائشاں آیاں اے تے انداز نا تسی مسجد دی طرف آؤ گے فرض نمازاں پڑھنیاں نے دل کر دے پیا اللہ دے سامنے سر سجدے دے اندر رکھ دے لیکن ادھروں بھی شیطان نے جپا مارنا ادھروں ہور کسے نے تیری کنی کھچنی یار چھڑ پرا نمازاں کی کرنی آنے پڑھ کے آتے صحیح نا او ساڑی گپاں دی مجلس لگی ہے آتے صحیح فلاں کھیڑنے جا کے نمازاں بڑی عمر پئی ہے نمازاں پڑھن دے لیکن اے بندہ پھر بھی شیطان دے سارے جال توڑ کے جدو مسجد آ جاندہ اللہ رب العالمین والوں آواز ہم دیئے اے میرے بندے آگے نا میں تیری اینی لاج رکھاں گا جگاں دے بھی رب دے حبیب علیہ السلام فرمان دینے جدو بندہ مسجد دے اندر ہم دے آکے ٹوٹیاں تے بہ جاندے وضو کر دے نا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے نال جی میں عذاب تو ہی جاندے اللہ گناہ بھی تو ہی جاندے نے مسئلے کے حق اہل حدیث ترجمانے مسئلے تواڈے معزز مہمان آ چکے نے لیکن مختصر اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے وضو کر دے اللہ وضو والے ازاد سارے گناہ تو دین دینے جمیں اپنے وضو دے ازاد تو دے اللہ گناہ تو ہی جاؤں دینے اور وضو کر کے پڑھ دے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہو واشہد ان محمدا عبدہ ورسولہ اے دعا پڑھ لیندہ اللہ ذل جلال اس بندے واسطے جنت دے اٹھے دروازے کھول دین دینے جنتی بننا ہے جنتی جنت والے عمال کرنے نے رمضان المبارک دا مہینہ آ گیا ایسا پیارا مہینہ کیسا پیارا مہینہ لگ گئی جے منڈی کیسا سجیا بازارے سونی سونی جنس والے لگے امبارے لوٹ لو پیاریو اے سودا انمول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا اٹھو ساری ویلے کرو روزے دیاں تیاریاں ستے رہ اوہ جنہ قسمتان ماریاں رمضان المبارک دا مہینہ اللہ دی رحمت دا مہینہ اللہ دی بخشش دا مہینہ اس واسطے تے گیا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ اللہ دے بندے اجے بھی نہیں ہونا دا اللہ دے در تے کدوں ہونا اجے بھی اللہ دے دربار تے نہیں ہونا تے کدوں ہونا رحمتاں والا مہینہ برکتاں والا مہینہ اور میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی خود پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کس انداز نال اہدا اہتمام کریا کر دے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ایک دن مجلس لگیے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے میرے صحابہ کیڑا بندہ ہے جن نے آج روزہ رکھے ہے کیڑا بندہ ہے حضرت ابو بکر صدیق فرمان دینے آقا میں روزہ رکھے ہے فرمایا کون ہے جن نے اپنے مسلمان ویر دا جنازہ پڑھیا ہوئے اللہ دے پاک پیغمبر دے صحابی صدیق فرمان دینے آقا میں آج جنازہ مسلمان پائی دا پڑھ کے آیا کون ہے جن نے آج مسکین نو کھانا کھلایا میں اللہ دے نبی جی کھانا کھلایا کون ہے جن نے آج بیمار دی بیمار پرسی کیتی ہے
میں آقا میں کیتی ہے جنت والے عمال کرنا چاہتے ہو آوے کو پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کنی دلچسپی ہے نیکی دے کام کرن تے اور کننا کو شوق اور ذوق اور رغبت ہے کہ اللہ جنت عطا فرما دے شوق تے سانو بھی جنت دا بڑا ہے لیکن رستہ اسی بھول چکے ہیں آوے کو اللہ دے پاک پیغمبر دے صحابی رستہ جنت دا دستے نے پہ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑے بندے اندر چار خوبیاں جمع ہو جان اللہ ذوالجلال والاکرام انہوں اپنی جنت دا مالک بنا دین دینے اس واسطے میرے برادر تھوڑے محبوب قائد محسس مہمان بیٹھے نے اس واسطے اللہ کو دعائے اللہ منو دے توانو صحیح معنی دے نال جنت والے اعمال کرن دی توفیق